والله يدعو إلى دار السلام ويهدي من. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. او جدی یاری دا پہلا نمبر او جدی یاری دا پہلا نمبر جڑا اج وی روزے دے اندر جدی یاری دا پہلا نمبر جڑا اج وی روزے دے اندر میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر. او جدی یاری دا پہلا نمبر جڑا اج وی روزے دے اندر میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر. جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ. جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ. اللہ چن کے یار نو یار دیتا اللہ چن کے یار نو یار دیتا نالے توڑ دا پہرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر. قرآن کھول رب دا پڑھ اذہوں ما فی الغار ہجرت لئی آقا نے جنوں کیتا تیار. قرآن کھول رب دا پڑھ اذہوں ما فی الغار ہجرت لئی آقا نے جنوں کیتا تیار. جدا در آقا کھڑکایا ہے جدا در آقا کھڑکایا ہے جس بار نبوت چھایا ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر. او جدی یاری دا پہلا نمبر جڑا اج وی روزے دے اندر جدی یاری دا پہلا نمبر جڑا اج وی روزے دے اندر میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. زمین میلی نہیں ہوتی زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا. میرے آقا کی الفت تو بدن کو جگمگاتی ہے میرے آقا کی الفت تو بدن کو جگمگاتی ہے مگر اہل محمد کا مگر اہل محمد کا بدن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا گرا
گرائے لاکھ کافر دور پھولوں پر زمانے کی، گرائے لاکھ کافر دور پھولوں پر زمانے کی، مگر پھر بھی محمد کا، مگر پھر بھی محمد کا چمن میلا نہیں ہوتا، زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میں